اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد تواڈے وچوں کوئی بھائی ساؤنڈ چلاندا ہوئے ذرا تے وہ آ کے سیٹ کر دیں، کیونکہ اس جمعے نو جمعہ نہیں سمجھا جاندا، بھی ایک مذاق سمجھا جاندا، ہورے بھی مذاق ہی جڑے تسی مہمان آندے ہو تواڈے کولوں بھائی میں معذرت خواں، ایتھے یہی حال ہے جڑے میرے بھرا تسی آندے ہو نا میری محبت لے کے پیار لے کے، اللہ میاں تواڈے تے راضی ہوئے، ایتھے میں بے بس ہاں بھائی، ہن دسو سپیکر میں چلاواں کہ میں جمعہ پڑھاواں؟ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ آج دے اس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اللہ دے فضل نال اپنے ماں باپ اور اساتذہ اور مخلص یاراں بیراں پرا دی دعا نال سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اونا دی سیرت ایتھے ٹھیک ہے آپ سب اللہ پاک تے نجزات اونا دی شہادت دے متعلق کچھ بیان کرانگا، اے دعا فرماؤ میرا اللہ سانو صحیح معنی چے اہل بیت نال محبت اور پیار کرن دی توفیق عطا فرمائے۔ ایک بار سارے اچھی آمین کہہ چھڑو۔ گرمی دی شدت دے اس دے باوجود بھی اللہ دی رحمت نازل ہو رہی، شام کوٹ اندر شمس الہدا اندر اے دعا فرماؤ اللہ جنہیں تسی آئے ہو جڑیاں تسی نیک خواہشاں لے کے ٹرے ہو نا اللہ تواڈیاں پوریاں فرما دے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال بٹ صاحب تسی ہن ہلنا نہیں کسے پاسے، بس متوجہ میرے والے ہو جاؤ۔ ہن تساں بار بار ادھر ادھر نہیں ویکھنا بلکہ میرے والے ویکھنا، میں تواڈے نیک سونے چہریاں والے ویکھ رہے ہیں، اتو آواز آئے گی بھائی ہون تسی نا باہر بیٹھ جو، اندر اگے بڑی گرمی، جلے ساتھی اندر آندے پہ انہاں باہر بیٹھ جو۔ ہون تساں بار بار ادھر ادھر نہیں ویکھنا بلکہ میرے والے ویکھنا، میں تواڈے نیک سونے چہریاں والے ویکھ رہے ہیں، اتو آواز آئے گی ایک دوجے نو آپس چھے کی ویندے ہو، آسمان تو میری اتر دی رحمت والے ویکھو۔ ایک باری کہو ہاں سبحان اللہ۔ اہل بیت دی شان، اہل بیت ہیں کون؟ بیت میں نے گھر والے، اہل میں نے والے، مطلب گھر والے، او گھر والے کون نے؟ میرے پاک محمد دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا، بولو بولو رضی اللہ تعالی عنہا۔ انشاءاللہ اگلا خطبہ جمعہ جرا اگلا خطبہ جمعہ آ رہے ہیں نا، انشاءاللہ سیدہ فاطمہ دی سیرت انشاءاللہ پڑھاواں گا۔ سیدہ فاطمہ تو زہرا دی سیرت اور عظمت، برحال سونے نبی دے گھر والی اہل بیت جی حضرت علی المرتضیٰ شامل نے، بھائی پہلے سب آواز ٹھیک سے، حضرت حسن تے حسین نبی علیہ السلام دے اہل بیت شامل نے، اور توجہ میرے والے انہاں دا قرآن نے تذکرہ کی میں کیتے ہیں۔ اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ادھر اکھاں چکو میرے والے، اللہ پاک فرماندے نے میرے نبی دے یار ابو بکر صدیق جی، بولو رضی اللہ تعالی عنہ، تو آڈا شان بہت زیادہ ہے نام، ایتھے بس بھائی ہون ہاتھ بالکل پران کر لوں، تو آڈا شان بہت زیادہ ہے، لیکن تو آڈا رب کہہ رہے ہیں تو سی گناہ دے لاگے نہیں جانا، اے میرے نبی دے یار عمر، تو آڈا شان میں بڑا بنا دیتا ہے نا، تو سی اہل بیت ادھر رکھاں چکو میرے والے، عمر فاروق نو حکمیں تو سی بھی گناہ دے لاگے بالکل نہیں جانا، حالانکہ تو انو ویک شیطان نس جاندہ ہے نا، میرے نبی دے یارو سامان اس گل اندر کوئی شک نہیں، میرے نبی تو انو 9 وارا جنتی ممبر تے بے کے آکھی ہیں، لیکن تو آڈا رب کہہ رہے ہیں تو اسی میں بالکل گناہ دے لاگے نہیں جانا، اللہ پاک فرماندے نے اوہ عبد الرحمن بن عوف، تو اسی بڑے سخی ہونا، تو اسی میرے نبی میرے راہ دے اندر چھٹے دے دیں دے ہوں، اللہ پاک فرماندے نے اے میرے نبی نے تو انو جنتی آکھی ہیں، لیکن تو آڈا رب کہہ رہے ہیں تو سامی گناہ دے لاگے نہیں جانا، ادھر اکھاں چوک میرے والے، اوہ پتہ نہیں کنی دیر وفاواں ہونیاں نے، زندگی داتے پتہ ہی کوئی نہیں، ادھر اکھاں چوک میرے والے، اللہ پاک فرماندے نے اوہ میرے نبی دے یار ساتھ، تو انو میرے نبی نے جنتی بھی آکھی ہے، نالے میرے سونے نبی نے بھی آکھی ہے، اوہ ساتھ فدا کا بیوہ امی ارم یا ساتھ اور تیر جلا، ساتھ تیرے تو میرے محمد دا ماں باپ قربانے، اوہ نبی دے یار ساتھ میرا یار تو آڈے تو اپنا ماں باپ قربان کر رہے ہیں، تو آڈی بھی شان بڑی ہے نا، پر تو سامی گناہ دے لاگے نہیں جانا، اللہ پاک فرماندے نے اوہ میرے نبی دے یار بلال، اے تو آڈی شان ہے نا، اللہ پاک فرماندے نے میرے یار نے تو انو بیت اللہ دی چھاتے کھڑیاں فرما دیتے ہیں، تو سی بیت اللہ دے معزنن، تو سی زمین تے چلے سو، اے تو آڈے پیران جھتیاں دیاں آوازاں، اللہ پاک فرماندے نے میں جنت جے پہنچا دیتیاں، اوہ میرے نبی دے یار بلال، تو سامی گناہ دے لاگے نہیں جانا، اللہ پاک فرماندے نے اوہ سن لو تیان دے نال، اوہ شام کوٹیاں اردا گرہ آنا لیا، اوہ واریاں اہل بیدیاں آئیاں، اوہ واریاں حضرت حسن تے حسین دیاں آئیاں، اوہ واریاں حضرت علی المرتضی دیاں آئیاں، اللہ پاک نے قرآن چے دعائی پا دیتی، اللہ پاک فرماندے نے انما یرید اللہ، اللہ پاک فرماندے نے میں گناہوں کہہ دیتے ہیں، اوہ گناہ تو میرے پاک محمد دے ایک کاروبالیاں دے لاگے نہیں جانا، اوہ گناہ حسن دے لاگے نہیں ہو جانا، اوہ گناہ سن لے حسین دے لاگے نہیں ہو جانا، اللہ نے گناہوں کہہ دیتے ہیں، اللہ نے آکے اہل بیت دے لاگے نہیں جانا، اوہ کون اہل بیت، اوہ کون حسن دے حسین، ادھر اکھاں چوک میرے والے مدینہ شہر، اللہ سونیاں اے جنہیں آئے نا، اللہ انہوں بار بار مکہ مدینہ وکھا دے، جنہیں چھتی جانا ہے نا، ایک وارا سارے اونچی آمین کہہ چھڑو، اللہ سونیاں ساڑھے کول دے پیسے نہیں نا، اللہ تیرے کول دے پیسے ہیں، اجرے تڑپ دے پہنے، اللہ قلب دے پہنے، اللہ سونیاں بہانہ بنا کے مکہ مدینہ وکھا دیں، اللہ میری مسافر دی دعائیں میرے یاران دے حق جے قبول فرما لیں، اللہ بار بار مدینہ
مدینہ وکھا دے اوے کون حسن تے حسین اللہ دے پاک پیغمبر نو اطلاع پہنچیاں سونیاں چھتی نال اپنے کرے تے آونا ادھر شام کوٹیوں میرے شہزادیوں اردا گرا تو آنا لیا اوے پتہ نہیں کیڑے ٹائم اے بے وفائیاں ہو جان پتہ نہیں کیڑے ٹائم جدائیاں پہ جان ادھر اکھاں چوک میری اکھاں تی اکھاں پالیں اطلاع پہنچیاں سونیاں جلدی نالی اپنے کرے تے آونا سرکار کہن لگے خیر تے ہے آکیا سونیاں اللہ نے تواڈی بیٹی فاطمہ دی گودی ہری فرما دیتی ہے میں مسافراں تے دعا دین لگا اللہ سونیاں جنہ دیاں بیٹیاں دیاں اللہ گودیاں اللہ ہریاں نہیں پریشان نے کئی بندے تیاں کو اولاد نہیں اللہ جنہیں بابے پریشان نے اللہ جنہیں میرے ویرو پریشان نے اونا دیاں بیٹیاں دیاں گودیاں ہریاں بریاں فرما دے بار والے سارے آمین کون میرے والے بس دیکھنا جی اے سرکار نو اطلاع پہنچیاں اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو بیٹا عطا فرما دیتا ہے اوے بیٹیاں آلیاں اوے نانے نو پتہ چلے تے نانکیاں نو کنا چا چڑھ جاندے آپ سرکار پیر کالا کالا کر کے اپنی بیٹی فاطمہ دے کرے آئے آندیاں نال میری سرکار نے ادھر ویکھنا میرے والے نا آندیاں نال میری سرکار نے اند کر کے بیٹے نو چکیا ہے نا آپ سرکار نے اے آپ دا لعابے دان لے گئے نا نبی پاک نے گھڑتی دیتی آپ دے نواسے نو آپ نے گھڑتی دیتی آپ دے بیٹے حسن نو حضرت علی پاک بھی کول سنن آپ فرمان لگے علی سونیاں اس بچے دانا ایندانا کی رکھنا چاہی دے حضرت علی المرتضی کہن لگے آندن سونیاں میں دانا حرب رکھنا چاہنا حرب چھوٹے ہانال ایندانا میں حرب رکھنا چاہنا آپ فرمان لگے علی یار نانا ایندانا میں محمد نے حسن رکھ دیتا ہے نا حسن نا ایک حدیث جے میں ہور پڑھے ہیں سونے نبی نے ایتھوں تک فرمایا سی علی حسن میں آپ نہیں میں نو کیا جا رہے اللہ واللہ حکم آ رہے ہیں ایندہ نا حسن رکھو اوے حسن تے حسین دے مقدران دے کیا کریں اوے زمین تے تین نام ایسے نے اللہ نے آسمان تے آپ رکھے ایک حضرت یحییٰ علیہ السلام زکریا پیغمبر نے پچھلے بارے بیٹا منگیا آکیا یاری سونی و یاری زمین آلی یعقوب واجعل رب رضیہ اللہ زونیاں میں وڈیرا ہو گیا اللہ کوئی بیٹا دے چھڑ میرا وارث بن جائے آل یعقوب دا وارث بن جائے اللہ کیا میرے نبی زکریا انانو بشروں کا بغلام اسمہ یحییٰ اوے نبی زکریا بیٹا دے دین لگا پر سن لے زمین تے کسے دا نام پہلے اللہ دا یحییٰ نہیں ان دا نام آسمان تے یحییٰ میں رکھے آسمان تے یحییٰ نام اللہ رکھے حضرت جن جے سونے دے کار دیواری آئی اہل بیت دیواری آئی حدیث پاک چے نہ ہوئے میں ذمہ دارا آپ فرمان لگے علی سونیاں حرب نہیں حرب دا لڑاکا میں نے حرب نہیں بلکہ میں نہ حسن رکھیے حضرت علی پاک چپ کر گئے کیونکہ نبی پاک دے سامنے حضرت علی پاک کیویں بول سکتے سن اللہ نے دوسرا بیٹا عطا فرمایا سرکار پھر کرے آئے چل کے چائیں چائیں کرے آئے آپ نے گڑتی دیتی آندیاں نال حضرت حسین نو حضرت حسن جی حضرت حسین جی تو آٹے مقدران دے کیا کریں تو انہوں گڑتی دیتی ہے تے میرے پاک محمد نے اوہ تو انہوں گڑتی آئیے نبیان دے سردار دیں اوہ تو انہوں گڑتی آئیے امام الانبیاء دی خطیب الانبیاء دی آپ فرمان لگی علی ان دے نام دے بارے ترا کی مشورہ کی خیال حضرت علی پاک ہس کے کہہ لگے سونے
سونے میرا پہلا ہی خیال حرب آ فرمان لگی علی یار نانا میں اگے بھی آکھیا نا ان دا نام دا میں نہ چنگا نہیں ہوں اوے بعد منڈیاں دے نام دا میں نہ چنگا نہیں ہوندا او ایک بیماری جاندی ہے بچے نو دوسری آ جاندی او جاندی بیماری تیسری آ جاندی ایک نبی پاک والے بابا جیا بڑھا آکے آندہ زونے میرے گھر جو بیماریاں نہیں جا رہی ہیں آ فرمان لگے نا کیوں آندہ زونے میرا نا ہے حزن میرا نا ہے آ فرمان لگے بابا تیرے نام دا میں نہیں پریشانی تیرے نام دا میں نہیں دکھے غم میں جا کے آپ دا نام بدل لے اس کر کے نا حالے بھی کئی بندے انہوں نے ایسے نام رکھے نے نام دا میں نہ صحیح نہیں ہوندہ نام دا میں نہ غلط ہوندہ او ساری عمر کنڈے کٹ رہندے ایک بیماری جاندی دوسری آ جاندی تیسری آ جاندی کدی او پریشانی بوے دے ہوندی کدی او پریشانی بوے دے ہوندی اے نام دا بڑا اثر جے نام دا بڑا فرق جے سونے نبی آکھے بابا چھیتی جا کے آپ دا نام بدل لیں اور تسی بھی آپ دے نام دے میں نے ویکھ لو جے نام دا میں نہ غلط دیں نام بدل لو ورنہ مصیبتہ وچی مرو گے انہیں پریشانی صرف رکھ کے مرو گے آپ فرمان لگے نام بدل لیں تیرے نام دا میں نہ غلط دیں اور نام سونا رکھنا چاہیے دے حسن نام بھی اللہ رکھایا سونے نبی دی زبان چوں حسین تو آڈے مقدران دے کیا کہنے تو آڈا نام سرکار نے آپ رکھی ہیں اے او بچے نے مدینہ پاک چے جنہ دوما بچیانوں گڑتی میرے پاک محمد اور اینا دے نام آسمان تو تجویز ہو کے اینا دے نام اللہ رکھے سونیام ایندہ نا حسن ایندہ نا حسین رکھو اوہ کیا کہنے اہل بیت اوہ کیا کہنے نبی دے کاروالیاں دے حضرت جی اکھاں چکو میرے والے اوہ کون حضرت امام حسن اوہ کون امام حسین مدینہ شہر اللہ میں مسافر بار بار دعا دے رہے ہیں اوہ میں تو انہوں بار بار دعا دے رہے ہیں اللہ تعالیٰ تو انہوں بار بار مکہ وخائیں ایک باری ہولی نہیں اچھی کہہ چھڑو آمین اللہ پاک تو انو مدینہ وخائم پوے لوکی گلہ کر دے دن بیٹھ کھان جے بے گے دیریان دے بے گے پیر وارشاہ نے ایمیں نہیں آکھیا نہیں ملک دی باند زبان ہوندی اوے نہیں ملک دی باند زبان ہوندی نہیں پیندے دریامانوں بان ہیرے اوے کدی لوگان دی زبان بند نہیں ہوئی تُسی ایمیں کرو نا اتے رومال لے کے ٹوپی لے کے تسبیح ہتھے پھاڑ کے نا اندکار کے مسلح دے بے جو اینا بندیاں تامی آکھنا لے بھی خیر نہیں ہون خیر نہیں مسجد مالی ہون خیر نہیں اینا کسے پاسو چھڑنا تامی نہیں اینا دی زبان تامی نہیں باندھو نہیں اوے جے مزدوری کر دے ہو نا ایک کمیٹی اے زین نال پالو میں عمرہ کرنا اوے جے مجھا رکھیاں جے گاواں رکھیاں جے ایک کٹا وچھا چوٹی چھڑ دے ہو آ وڈی ہوئے گی نا اے ویچ کے میں عمرہ کرنا حضرت صاحب دکان دے بہندے ہو روزانہ شام نو 2-4-500 اللہ کیتی جاؤں آپ پیسے میں تاں بیا جوڑنا اللہ دا کر ویک کے آمنا موت دا پتہ نہیں میں مکہ مدینہ ویک کے آمنا ہونے بیٹھیاں ذہن بنا لو ہونے بیٹھیاں ارادہ کر لو آپ دے پاسپورٹ بنا کے کو رکھو کوئی پتہ نہیں کدوں کی بہانا بن جانا ہے ایک کوئی پتہ نہیں کدھروں بلاوا آ جانا ہے ایک کوئی پتہ نہیں کتھو آواز آنی چل بھی جاؤ میرے کردے دیدار کر کے اللہ مدینہ بار بار وخا دیں بار بار وخا دیں ایک میرا یا لاہور تو آیا انہیں کیا سی مدینہ بعد شیر لیکن انشاءاللہ پھر کدی سی توجہ میرے والے اوہ کون حسن تے حسین اہل بیت کون نے اللہ دے پاک پیغمبر جناب محمد بار والے بھی سارے پڑھ لو دنوں دے پاک اللہ تو آڈے تے راضی ہو جائے میں تو آڈے تے بھائی راضی ہاں اللہ تو آڈے تے راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار در تاک میرے والے نبی پاک گزر دے پہنے تے سامنے بیٹی فاطمہ دا کر نبی پاک لنگے تے بیٹی تی دے بوے اگوں لنگ پہ تی دے بوے اگوں آپ سرکار
بیٹی فاطمہ دے دروازے دے اگوں نبی پاک گزرے نا اندروں نکے نکے بچیاں دے رومن دی آواز آ رہی آپ سرکار چلے گئے نا اور شام کوٹیاں اردا گردوں آنا لیا توانوں پتہ ہے نا بیٹیاں دے کرو رومن دی آواز آئے نا تے ماں پیاں دے دل چیرے جان دے اور بیٹیاں دے کرو رومن دی آواز آئے نا تے ماں پہ کیویں اگے جا سکدے نے آپ سرکار بیٹی فاطمہ دے گھر آئے ویکھیا حسن بھی روندا پیا نکا جا پھول حسین بھی روندا پیا نبی پاک کہن لگے بیٹی فاطمہ میرے دل دے ٹکڑے فاطمہ اینا میرے پترانوں کی ہوئے اور شام کوٹیا میرے نبی جدوں بھی کہندے سن بیٹا کہندے سن آپ نے آکھیا لوگوں سن لو لوگاں دی نسل پتراں والوں چل دی میرے محمد دی نسل میری بیٹی فاطمہ والوں چل دی پئی اے میرے بیٹے نے نا حسن بھی میرا بیٹا حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرے وچوں میں محمد حسین وچوں اینا پیار سی میرے پاک محمد نو واہ اہل بیت تواڈی شان دے کیا کریں حضرت علی پاک دی باری آئی سرکار آکھے انت اخی فی دنیا والآخرہ علی سونے تو میرا اتھے بھی میرا ویر ہے اگلے جہان بھی میرا پرا ہوئے گا میرا ویر ہوئے گا 1.5 لاکھ صحابہ وچوں نبی پاک نے کسے نو اپنا پرا نہیں آکھیا کسے نو اپنا ویر نہیں آکھیا واہ اہل بیت تواڈی شان دے کیا کرے سونا نبی علی نو آفدا ویر پہ آندے انت اخی فی دنیا والآخرہ اور بیٹی فاطمہ دیواری آئی نا سونے نبی نے کہہ دیتے اے میری بیٹی میرے دل دا ٹکڑا فاطمہ حسن تے حسین دیواری آئی نا سرکار کہہ دیتے انا حسین اوے میں حسین وچوں حسین میرے وچوں میں حسین وچوں آپ سرکار نے آکھیا نا بیٹی فاطمہ میرے پتر کیوں پہ روندے آکھے آپ جان آج بھوک نالی تواڈے بچے بلک دے پیرے آج پیاس لگی ہے نا اینا شہزادیاں نو ادھر اکھاں چکو میرے والے اہل بیت تواڈی شان دے کیا کہنے 1.5 لاکھ صحابہ نے اے قرآن پاک سونے نبی دی زبان چوں سنے 1.5 لاکھ صحابہ نے قرآن پاک سونے نبی دی زبان چوں سنے اہل بیت تواڈی شان دے کیا کہنے تو ساؤ قرآن والی زبان اے زبان قرآن والی زبان میرے پاک محمد نے آپ دے پتر حسن دے مونجے پا دیتی جس زبان تیس بارے نبی پاک اپنے صحابہ نو سنائیں آج میرے نبیوں قرآن والی زبان اپنے پتر حسین دے مونجے پا دیتی حضرت حسن نے سرکار دی زبان چوسی حضرت حسین نے رضی اللہ تعالیٰ عنہ اینا میرے سونے نبی دی زبان چوسی اے بھی عزاز ملے تے اہل بیت نو اے بھی مرتبہ ملے تے اہل بیت نو حسن تے حسین تواڈے مقدران دے کیا کریں ادھر تک میرے والے مسجد نبوی آپ سرکار منبر تے خطبہ ارشاد فرما رہے اللہ سونے اے جنے آئے نے آج جویں اے شمس الہدا دے اندر اللہ منبر دے سامنے بیٹھ کے اللہ آج میرے گلوں خطبہ سن دے پہنے اے میں اسے منبر دے کھو کے دعا دین لگم جتھے تواڈے نبی خطبے دیتے نے اینا سارے نو اس منبر دے سامنے جمعہ نصیب فرما دے جتھے سامنے صحابہ بیٹھ کے خطبے سن دے رہے جتھے نبی پاک دے 1.5 لاکھ نے خطبہ سنی ہے اینا سارے نو اس منبر دے سامنے خطبے سنا دے ایک بار سارے اونچی آمین کہہ چھڑو آپ سرکار خطبہ ارشاد فرما رہے ہیں حضرت حسن تے حسین اے باروں آئے دوڑ نکے نکے بچے سن اے دوڑ دے باروں مسجد جی آگا ادھر ویکھو مسجد
مسجد بھری ہے صحابہ نال حضرت حسن تے حسین اے دوڑ دے آپ دے نانے ابو والے آ رہے نے سبحان اللہ نانا محمد صلی اللہ علیہ وسلم منبر تے خطبہ ارشاد فرما رہے ہیں تے خطبہ سنن والے کون ہیں ادھر ویکھنا ایتھے حضرت ابو بکر صدیق بیٹھے حضرت جی اے کون ہے اینو ویکھ کے جنت دی اٹھے بوے بول پین گئے ایتھے حضرت فاروق اعظم نے نا اے بائی گلاں کیتیاں اے قرآن تے اللہ نے بائی ایتاں اتار چھڑیاں ایتھے حضرت عثمان بیٹھے نے نا اینو نبی پاک نے اوے نوواراں جنت دی بشارت دیتی اوتھے عبد الرحمن بیٹھے اوتھے سعد سعید اوتھے سارے صحابہ بھری مسجد آپ سرکار خطبہ دے رہے ہیں حسن تے حسین باروں آ رہے سی میرے سونے نبی آپ دے پتراں والے ویکھے آپ دے نواسیاں والے ویکھے آپ دے شہزادیاں والے ویکھے انہاں حدیث پاک جے میں پڑھے انہاں لمبے لمبے کرتے پائے سی لمبے لمبے اے کرتا لمبا سی نا تے کرتا پیراں چ اڑدا آ رہا سی چونکہ نکے نکے بچے سن لمبے لمبے جھولے پائے او کرتا پیراں چ اڑے اے بچے ڈگ پین کرن اے اٹھن پھر بھجن نانے والے او کرتا پیراں چ پھر اڑے اے بچے پھر ڈگ پین آپ سرکار 3-4 بار بچے ڈگے ادھر ویکھ اہل بیت دی شان اے ویکھ حسن تے حسین دی شان او سن لو ساری زندگی سرکار نے 23 سالہ نبوت سونے نبی نے ایک بارہ بھی آبدہ ممبر نہیں چھڑیا جیسے بھی حالات بنے جو بھی حالات بنے سرکار نے ممبر نہیں چھڑیا حضرت جی اوہ واری اہل بیت دی آئی حسن تے حسین دی واری آئی میرے پاک محمد سونے نبی آپ دے نواسی آپ دے بیٹیاں آپ دے پترانوں ڈگ دیا ویکھیاں نا میرے سرکار نے جمعہ دا خطبہ ہی چھڑ دیتا ہے آپ سرکار نے خطبہ ہی چھڑ دیتا ہے نبی پاک ممبر تو تھلے آپ نے ممبر چھڑیا تھلے اترے آج کر کے نبی پاک نکل پینے باہر اگوں دی سرکار ٹر پہ اگوں دی نبی پاک نے جا کے باواں پھیلائیاں باواں اوہ تواڈے بھی توترے آن تے باواں پھیلانا میرے پاک محمد دی سنت متھے تے وڈ نہیں پاونا او تیاں بوے تے آن اوہ نواسے دوترے آن تے بسم اللہ پڑھنا چاہیے سرکار نے اپنے ہاتھ پھیلائے نا حسن نو بھی چک لیا تے سرکار نے حسین نو بھی چک لیا حسن نو بھی چک لیا تے حسین نو ادھر دیکھو نبی پالے آکے نا ممبر دے نال ایتھے بٹھا لیا ممبر دی بائی نال نبی پاک ممبر دے جڑ کے کہن لگے سادہ کا آپ نے آکھیا اللہ نے ساجا کیا ساجا کیا سادہ کاللہ اللہ ساج قرآن جی آکھے اللہ نے کی آکھے ہے انما اموالکم و اولادکم فتنہ اللہ دے میں تواڈیاں اولاداں تے تواڈے مال اے تواڈے واسطے آزمائش بنا دیتے اے تواڈیاں اولاداں تواڈے واسطے آزمائش نہیں او سونیاں اے کون اہل بیت نے انہاں دی خاطر میرے پاک محمد نے ممبر ہی چھڑ دیتا ہے حضرت جی کون حسن تے حسین نے اہل بیت کون ادھر میرے والے ویکھنا ایک دن ایویں مومن نبی پاک دے کول حسن تے حسین ایویں آئے اچانک نبی پاک نے آپ دے حسین نو چکیا آپ دے حسین نو ان کر کے میرے نبی نے سنگیا ان دا متھا سنگیا آپ دے پتر دا آپ دے نواسے دا متھا منہ سنگیا میرے نبی نے بار بار اپنے حسین دا منہ سنگیا آپ دے حسین دا متھا سنگیا حسن دا بھی سنگیا دوواں دا تے صحابہ نے پوچھ لیا صحابہ کہن لگے سونیاں لوگی بچیاں دا متھا منہ چوم دے تسی سنگ دے کیوں پہ جے آج را نواں سا کم ویکھے لوگی سانو آکھیا
آپ سرکار دا حکم بھی نا صحابہ کہن لگے سونے سانوں کیا جے آپ دی اولاد دا متھا منہ چومو جڑا بندہ جڑی عورت جڑا مرد آپ دے پتر دا آپ دی دھی دا نبی پاک آکھیا منہ نہیں چومدا میرے محمد دا امتی ہی کوئی نہیں جڑا آپ دے پتر دا مونی چومدا تھی دا مونی چومدا میریاں باواں کھڑیاں نے قیامت والے دن او میرا امتی نہیں میں ان دا نبی کوئی نہیں نہ ہی میرے لگے آوے سانو آکھیا جے پتران دا مون چومو آپ سنگ دے پہ جے سانو آکھیا چومو آپ سنگ دے پہ جے سرکار دی آنکھاں چ نکے نکے آنسو آ گئے اوے میرے صحابہ دی جماعت کیوں بار بار پوچھی جاندے ہو میں انہوں سنگنا تاں پیان تاں بار بار سنگنا پیان آج جبریل آکے میرے ممبر دے کول میرے کول کھڑائے او جبریل پیان دے سونے اللہ دا پیائے اے جنت دے پھولنے میں جنت دے پھولان دی خوشبو لے رہا ہوں اللہ دنے جنت دے پھولنے تو ساں سبحان اللہ قیامتا کوئی نہیں آکھنا لگتا ہے دونوں سمجھ نہیں آئی جرا جرا اہل بیت دی شان سن کے خوش ہوئے کوئے سبحان اللہ بس میرے والے ویکھو کسے من نہیں ویکھنا جرا حسن حسین دی شان سن کے سبحان اللہ کوئے نا اللہ سونے انہوں بار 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 جتھے سرکار نے سنگی ہیں اللہ انہوں بار بار تھاں وخا دے تسی آپ سمجھدار ہو فلاو کھان کیڑی نا تسی آپ سمجھدار ہو ماشاءاللہ او ہے مدینہ اللہ توانوں بار بار تھاں وخا دے سرکار آکھیا سی نا اے میرے جنت دے پھولنے تے نا پھولن دی خوشبو لے رہے ہیں اوے کون اہل بیت اوے کون سونے دے حسن تے حسین حضرت میرے نبی نماز پڑھان دے بنے سرکار جماعت کرا رہے ہیں ادھر ویکھنا میرے والے حسن تے حسین باروں آئے نا میرے نبی جماعت کران دے پہنے نماز آپ سرکار سجدے گئے حضرت حسن تے حسین پج کے نانے دے موڑیاں تے بے گئے ساڑھے تاں بابے گرم ہو جاندے نے بچے مسیح آ جان اے تے ساڑھے تاں نمازی گرم ہو جاندے نے اے جی بچے شور کیوں پاندے اے بچے پھٹیاں کیوں توڑ دیں اے بچے رولا کیوں پاندے اوے نانا اے نا بچنوں ڈانٹیا نہ کر اے مسجد چے آ جان چڑکیا نہ کر میرے نبی سجدے پہنے حسن تے حسین آکے موڑیاں تے بے گئے میرے نبی اینا شہزادیاں پروں سجدہ ہی لمبا کر دیتے ان سے آبا پیچھے سجدے پہن حدیث پاک لکھی ہے ایتھوں تک صحابہ ڈر گئے کہ کتے نبی پاس سجدے دی حالت ہی فوت ہو گئے ایڈا لمبا سجدہ پلا کیتا کیوں ہے پلا کیتا کیوں ہے اہل بیت پاروں کنہ پاروں بولو ہاں پلا کیتا کنہ پاروں ہے اہل بیت پاروں حسن تے حسین دی پاروں میرے نبی سجدیوں سارا چکے ہیں صحابہ آنکھیں سونے ہیں آج را سجدہ لمبا کیتا ہے ان دی وجہ آپ فرمان لگے میرے صحابیوں سن لو جیسا ٹائم میں سجدے گیا سا میرے موڑیاں تے میرا پتر حسین آ گیا سی جیسا ٹائم میں سجدے گیا میرے موڑیاں تے میرا پتر حسن آ کے بہ گیا سی میں تانی اٹھیا سجدے وچوں کتے میرے بچے ڈیگی نہ پہن اینا پیار سی میرے پاک محمد نو اپنے بیٹے حسن تے عبدے بیٹے حسین دے نال حضرت ابو بکر صدیق دا بھی بڑا پیار سی حضرت حسن دے نال حضرت فاروق اعظم دا بھی بڑا پیار سی حضرت حسن تے حضرت
حسین نال ایک دن حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے مدینے دے بازار چے جا رہے ہیں اگوں حضرت حسن آ رہے سی نا کہن لگے بیٹا حسن تو کدی یار مل واسطے نہیں مینوں آیا حضرت حسن کہن لگے حضرت جلدی میں تانوں مل واسطے آواں گا تھوڑے دن لنگے نا حضرت حسن آ کے دروازہ کھڑکایا نا اگوں گڑکی پر آندے ہاندے کون آکھیا جی میں نبی دا نواسا حسن اہل بیت ایک گڑکی پر کہن لگا دربان کہن لگا آندے حسن امیر المومنین اندر مصروف نے تھوڑی دیر ٹھہر جاؤ حضرت جی سن لو تیان دے نال تھوڑی دیر لنگی آنکھیں آج اندر حضرت فاروق اعظم کھڑے ہو کے ملیں حضرت حسن کہن لگے آندے نے حضرت میں کافی دیر دا بار کھڑا تسی مصروف سو جناب فاروق اعظم دی اکھاں جے پانی آ گئے کہن لگے حسن تسی کیوں آگے دروازے تے کھڑے ہوئے تواڈی تے شانی بڑی اوے تواڈا تے مقامی بڑا سدھے اندر میرے کول آ جاندے سدھے میرے کول آ جاندے اللہ تواڈا شان ہی بڑا بنا دیتے اینا شان سی حسن تے حسین دا حضرت جی تکو میرے والے اوے ٹائم لنگ دے گئے اوے وقت لنگ دے گئے اللہ دے پیغمبر جناب محمد درود پاک دی آواز ہے ایک بار سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نیند تو بیدار ہوئے سرکار دی اکھاں چترے پترے پانسوں آ گئے پوچھن والیاں پوچھے حضرت روندے کیوں پہ جے آپ فرماندے نے آج میں نو مٹی وکھائی آج میں نو جبریل نے لے آ کے مٹی وکھا دیتی اس مٹی چے خون اچڑدا پیا میں نو آکھیا سونے اے ترتی تے تواڈے پتر حسین نو شہید کیتا جائے گا اے مٹی تے تواڈے بیٹے حسین نو بڑی بے دردی نال شہید کیتا جائے گا اج میں مٹی ویکھ کے تاں رو رہا حسین دی شہادت دی اے پشین گوئی میرے پاک محمد دے دیتی سی میرے حسین نو شہید کیتا جائے گا حضرت جی ٹائم لنگ دے گئے نا اور وقت لنگ دے گئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اے بیمار ہوئے نا 60 ہجری اے بیمار ہو گئے حضرت مغیرہ بن شعبہ کو لا کے بہ گئے کہن لگے حضرت تو آٹے تو بعد اختلاف پہ جائے گا آپ دی حیاتی اندر آپ دے پترنوں حکمران بنا دیوں اے خلافت دا بوجھ ان دے موڑیاں دے سجا دیوں او جندانا یزید نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے ہوئے مغیرہ بن شعبہ کیا سارے لوگ میرے پترنوں من لین گے حضرت مغیرہ بن شعبہ کہن لگے آدھنے کوفے دے لوگ اے شام دے لوگ تے بصرے دے لوگ اے میرے ذمہ رہن دیو اے نگلوں بیت میں کراوانگا حضرت جی ٹائم لنگ دے گئے نا اے یزید وقت حکمران بن گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حالات بگڑ دے گئے نا حالات خراب ہون دے گئے اے شعبان دا مہینہ نا حضرت امام حسین کہن لگے میں یزید حالت نہیں بیعت کرنا چاہتا میں محمد دا نواسا علی دا خونم میں یزید حالت نہیں بیعت کرنی حضرت عبداللہ بن عباس بھی کہن لگے اسی محمد خاندان والے اسی یزید حالت نہیں بیعت کرنی اختلاف بڑھتا گیا نا چڑھا بڑھتا گیا حضرت امام حسین راتوں رات نکل پہ مدینے و مکہ پاک والے راتوں رات مدینے والے آگئے مدینوں نکل پہ نے مکہ پاک والے مکہ پاک دی ترتی تینا حضرت امام حسین پہنچے بڑے بڑے صحابہ نے آکے حضرت اگے نہ جانا حضرت امام حسین کہن لگے اے کوفیاں دا خات میرے کول 11,000 خاتے او میں نوں بار بار کہندے پہنے ایتھے کوفے آ جاؤں ایتھے حالات
بڑے ٹھیک ہیں حضرت عبداللہ بن عمر اگے بڑے کہن لگے امام حسین تسی کوفے نہ جاؤ ادھر تک میرے والے حضرت امام حسین کہن لگے اوے عبداللہ بن عمر سن لو عبداللہ بن عباس سن لو میں نہیں جانتا میرے خون نال مکہ پاک اندر میرا خون بہا دیتا جائیں اے میں نہیں جانتا مکہ دی سرزمین حسین دے خون نال لپڑ جائے نا اے میں نہیں جانتا حرمت والا شہر نا اے تھے میرا خون بہا جائیں لہذا میں مکہ چھوڑ کے جانا جانا امام حسین باہر نکلیں عبداللہ بن عباس اگے آئیں آگے کہن لگے نا او امام حسین اگر میرے روکیاں تسی روک جاؤ نا میں گھوڑے اگے لمحہ پہنوں بھی تیار ہوں ایک کوفی کدی نہیں وفا کرنگے حضرت امام حسین آپ دے ساتھی لے کے نا ان کر کے مکہ پاک جاؤں اے نکل پانے کوفے والے حضرت مسلم بن عقیل اے نا پہلے بھیج دیتا ہے نا جا کے کوفے دے حالات دا جیدہ تے لے کے آئیں اے نا دے خط 11,000 خط میرے کول اے بار بار پیغام آندہ بیا کوفے آ جاؤں جا حالات دا جیدہ تے لے کے آئیں مسلم بن عقیل جیسا ٹائم کوفے اندر پہنچے 18,000 کوفیاں امام مسلم بن عقیل دیں اینا ہاتھ تے بیعت کی تھی ہاتھ تے بیعت کرن تو بعد اسے ٹائم رولا پہ گیا کوفے اندر ابن زیاد نو پتہ لگا یزید نو پتہ لگا لوگ سارے مسلم بن عقیل دے ہاتھ بیعت کر دے بین انہیں اسے ٹائم نعمان بن بشیر ایک گورنر کوفے دا انہوں معطل کر کے نام ابن زیاد اور دنیا دا کتا کمینہ ابن زیاد اللہ تیری قبر پار دیا گر دینال انہوں گورنر مقرر کیتے ایک کوفے شہر دنگ اس بیمان آندیا نال انہیں آکیا لبنا مسلم بن عقیل کیتے آئینہ انعام دیا گا مسلم بن عقیل لب کے لے آؤں مسلم بن عقیل ایک اممہ دے کرے چھوپ کے بیٹھے سنم اینا ظالمہ کرا پالے ان دا بیٹا آندے امی اے بار بار تالا مارنی اپنے اندر کونے این دا بیندی ماں کہن لگی آندی بیٹا اپنے مقدر جاگ پہی اپنے پاو جاگ پہی اپنے کر محمد دی آل دا بندہ آج اپنے کرنا محمد دے خاندان دا بندہ آج نبی دے چاچے دا پتر اور جندانا عقیل ان دا بیٹا مسلم آئی ساڑے کردہ مہمان اپنے مقدر جاگ پہی بیٹا ان دا بیٹا امی دے سامنے خوش پیاؤن دیں آندے امی آپاں کڈے مقدران والے ہم اندروں کھوٹا سی بیمان انام دے لالچ آکے ننگ ابن زیاد اس پائیانوں کہن لگا آو شکار دیاں پہلا میرا انام لے آؤں انہیں انام پھڑ کے کوفی بیمان ابن زیاد اس پائیانوں دسیاں اونا کھچ کے بار لے آندام ابن زیاد آندہ مسلم بن عقیلوں میرے حوالے کیتا جائیں مسلم بن عقیلوں آپ دے مکان دی چھاتے لے جاندے ابن زیاد کہن لگا آندہ مسلم بن عقیل میرے ہاتھ تے بیعت کر مسلم بن عقیل کہن لگے ابن زیاد تنوں پتہ نہیں علی دے خاندان چوام علی دا پتی جام تنوں پتہ نہیں میں حسین دا پرام اسی توڑی بیعت مرتے سکنے اسی توڑی بیعت نہیں کر سکتے اس بیمان آکھیاں اوہ مسلم بن عقیل تیری آخری خواہش ہوئے تے دس مسلم بن عقیل کہن لگے میری آخری خواہش ہے منو دو رکھتا نماز پڑھ لین دیں اللہ والے آخری خواہشہ نمازیاں کر دیں میں دعا دین لگا اللہ سونے سانوی آخری ٹائم دو رکھتا نصیب فرما دیں ایک بار سارے اچھی کہہ چھڑو آمین
اللہ سانو موت تو پہلا اللہ سانو دو رکھتا نصیب فرما دے اس بے ایمان نے تکا ماریا تو مسلم بن عقیل یہ مسلم بن عقیل ڈگے تھلیاں دیا مسلم بن عقیل شہید ہو جان دیں انکار کیا افواہاں پھیل گئیاں جنہ 18,000 نے بیعت کی تھی سارے پلٹا مار گئے یہ سارے خلاف ہو گئے حضرت مسلم بن عقیل دا کوئی حمیتی اگوں دوڑ کے گیا آندہ امام حسین آج چٹھی ہے میرے کل مسلم بن عقیل دن انہیں آکھیا اوپراوا اتھے نائیں اے اتوں ہونے وچوں ہونے اے کوفی اتوں ہونے وچوں ہونے اتھے نہ پہنچی حضرت جی حالے چٹھی پڑھ دے پہنے اگلا بندہ پیغام لے کے پہنچ جاندیں آندہ امام حسین کوفے نہ جاؤں تو آڈے چاچے دے پتر مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا حضرت امام حسین روک گئے نا ایتھوں پیشا مڑ جانے مسلم بن عقیل دے پرا کہن لگے حسین تساں جانے دے پیشا چلے جاؤ اسی کوفے جاواں گے نا مردیاں تے مر جیم اسی آپ دے پرا دے خون دا بدلہ لے کے آنا ساڑا پراؤ نہ مار دیتا ہے اسی لازمن کوفے پہنچنے اسی سارے مر سکنے اسی آپ دے پرا دے لاشے تے پہنچاں گے اسی آپ دے پرا دے خون دا بدلہ لین جانا چاہنے حضرت امام حسین کہن لگے جی اگاں پڑھنا ہے نا میرا نامی حسین ہے میں بھی علی دا شہداد میں بھی علی دا پتران چلو سارے کوفے جانے ایک کوفے آئے نا اگوں بیمان یزید منڈے رارو کیا 1000 بندہ لے کے رارو کیا امام حسین نے راستہ بدلیا شام لے مکر لیا ایک کربلا دا میدان شام دے رات آندیں ایک کربلا دے میدان جے پہنچے ابن زیاد نے پیغام بھیجے حسین نو کہو آکے میرے حد بیعت کر لیں حضرت امام حسین کہن لگے ابن زیاد ایتے ہو نہیں سکتا کہ میں علی دا پتر ابن زیاد حد بیعت کر لیں ابن زیاد نو پیغام گیا حضرت امام حسین نے 3 گلاں کی دیاں امام حسین نے 3 پیغام بھیجے اوندا پہلا پیغام ہے سانو سب نو واپس جان دیں آکھیا نا اے نہیں ہو سکتا اساں کیرا پا لیا ہن دونوں واپس نہیں جان دینا حضرت حسین کہن لگے او ابن زیاد مینوں پھر اسلامی سرحد تے جا لین دیں اوتھے لڑنا جانے ابن زیاد آکھیا نام اے بھی نہیں ہونا امام حسین کہن لگے ابن زیاد میں کر مینوں یزید کول جا لین دیں اسی آمنے سامنے بہ گئے گل بات کر لینے ابن زیاد ایک گل مان گیا ٹھیک ہے اندے بارے سوچنے اور شمر کتا کمینہ انہوں پتہ چلیا دوڑ کے آیا آندہ ابن زیاد نانا انہوں یزید کول نہ جان دیں ورنہ تیری ساری حکومت ورنہ تیرا ٹور تیرا روب ایک خاغچے مل جائے گا ابن زیاد بھئی مانو پلٹ گیا انہاں کرا پا لیا کہن لگے حسین تیار ہو جاؤ امام حسین کہن لگے اوہ کوفیوں نان اسی لڑنا نہیں چاہندے انہاں کرا تانکیتا امام حسین دم انکار کے بول دے لڑائی شروع ہو جاندی حضرت امام حسین دم نکا جا بچن انکار کے انہوں سامنے کیتا ظالموں اینا بچیاں دا گناہ کی اینا ظالمہ تیر مار کے امام حسین دا نکا جا پھول انہوں شہید کیتا جنگ چھڑ جان دیں لڑ دیاں حضرت امام حسین دیں خاندان دے 72 لوگ حضرت امام حسین دیں 72 ساتھی جنہاں وچوں 7 بندے امام حسین دے اپنے خاندان دیں اے شہید ہو گئے نا امام حسین کلے باقی میدان چے کھڑے ابن زیاد دا سپائی ابن زیاد دا فوجی جیندانا حسین بن نمیر ایک کہن لگا حسین میدان چے باواں کھلیاں کر دینا امام حسین کہن لگے اور ظالمہ سون لیں اے شیر دا پتر شیر میرا بابا بھی شیر سی تے اسی شیران دے پتران اسی میدان چے وڈے تے جا
जा सकने असीं तुहाडे सामने झुक नहीं सकते। इस बेईमान निशाना पका के ना इमाम हुसैन दे चेहरे पाक ते तीर मारिया। सीधा तीरां दा इमाम हुसैन दे रुखसार ते लग्या ना। दूसरा बेईमान अगे बढ़िया, उन्हें इमाम हुसैन दे पिछों आके इस बेईमान ने तलवार मार के ना इमाम हुसैन दा मोढा ही ला दिता। एक बेईमान होर अगे बढ़िया, उन्हें तीर मार मार के इमाम हुसैन नूं मैदान जड़ गया। इन्हां ज़ालिमां तलवार मार के इमाम हुसैन दा सारी उतार लिया। अन करके नेज़े ते ना सर रखिया इमाम हुसैन दा, उच्चा करके सर इमाम हुसैन दा इब्ने ज़ियाद दे दरबार च आ रहे। हज़रत हुसैन दियां भैनां भी नाल ने। और भैनां वाले उन्हां भैनां दे सबर दा की अंदाज़ा लाओगे, उन्हां भैनां दे सबर दा की अंदाज़ा लाओगे जिन्हां दे भरा दा सर नेज़े ते होवे ते जवान भैनां भी नाल होन। उन्हां भैनां दी की कैफियत होएगी। हज़रत इमाम हुसैन दा सर पाग लिया के इब्ने ज़ियाद दे सामने एक थाल है ना, ओ थाल दे विच सर रखिया इमाम हुसैन दा। लिया के सामने इब्ने ज़ियाद टेबल लगी है, इहदे टेबल दे उत्ते थाल विच ओ सर रख दिता इमाम हुसैन दा। एक साथी आंदा मैं कोल खड़ा, मैं वेना पिया ऐन मैं वेना पिया मैं गवाम। आंदा इब्ने ज़ियाद इस बेईमान दे हाथ च सोटी, इहदे हाथ च छड़ी ना। इब्ने ज़ियाद कमीना इमाम हुसैन दे फुल्लां ते जोर नाल सोटियां पिया मार। इमाम हुसैन दा सर पाल थाल विच जोर जोर नाल इमाम हुसैन दे बुल्लां ते सोटियां जोर नाल पिया मारदा। ते मैं इब्ने ज़ियाद नूं उत्ते खड़े आखिया, मैं आखे इब्ने ज़ियाद अल्लाह कोलों डर जा, मैनू मारना ही ते मार दे, पर सच्ची गल सुन लै इब्ने ज़ियाद इन्हां होंटां ते छड़ियां ना मार, इन्हां होंटां ते सोटियां ना मार। मैं वेखिया कई बार इन्हां होंटां दा मेरे पाक मुहम्मद ने बोसा लिया। इब्ने ज़ियाद किते अल्लाह दे अज़ाब ही ना आ जान, इन्हां होंटां ते छड़ियां ना मार। इब्ने ज़ियाद ने ये सर कलिया यज़ीद दे सामने इमाम हुसैन दा, इन्हें सर भेजिया यज़ीद दे सामने, सर पहुंचा इमाम हुसैन दा। ये वेख यज़ीद आंदा मैं तुहानू ये ते नहीं सी कि आंदा सर मेरे कोल भेजो। अगे अल्लाह पाके जानदा ए मामला की उन्हां ज़ालिमां दा की हशर होएगा जिन्हां मेरे पाक मुहम्मद दे खानदान करबला दे मैदान च शहीद कर दिता है। हज़रत इमाम हुसैन दे सर पाक नूं जिन्हें छड़ियां मारियां इब्ने ज़ियाद कमीने, लोग कहन लगे जदों मरिया बेईमान इब्ने ज़ियाद रब ने दुनिया ते सज़ाए दी। लोकी वेंदे पै ने काला सप इहदे नक सानी वड़दा मूँह सानी बाहर आ जांदा, फिर मूँह सानी वड़दा सप मूँह च वड़दा दिमाग च होके नक सानी बाहर आ रही है। ये दुनिया ते सज़ा मिलती पई इब्ने ज़ियाद नूं, उस कुत्ते नूं जिन्हें मेरे पाक मुहम्मद दे बेटे हज़रत हुसैन नूं अद करके छड़ियां मारियां होंटां विच, जिन्ना हज़रत हुसैन नूं तीर मारे, जिन्ना हज़रत हुसैन ते तलवार चुकी, जिन्ना मेरे नबी दे खानदान नूं वड्डिया करबला दे मैदान च जो उन्हां दा अंजाम होना है कबर च हशर च वो अल्लाह ही जानदा है। अल्लाह जिन्हां ने हज़रत हुसैन दे बारे मशवरा कीता, जिन्हां ने हज़रत हुसैन दे बारे फौजां भेजियां, हमले कीते, हुक्म दिते, अल्लाह इन्हां दियां कबरां भर दे अग नाल उच्ची कह छड्डो आमीन। अल्लाह उन्होंने लानतां दे मींह पा जिन्हां हज़रत हुसैन दे बारे मशवरा कीता है, प्रोग्राम बनाया है, जिन्हां ने हमला कीता है। अल्लाह उन्हां ज़ालिमां दी कबरां अल्लाह भर दे जहन्नम दी अग नाल फिर कह छड्डो आमीन। लेकिन जरा एक करबला दा वाक़या है, एक ऐसा वाक़या है इंदा दीन इस्लाम नाल कोई दूर दूर तक ताल्लुक नहीं। नबी पाक दे दीन मुकम्मल हो गए है,
الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ آپ دی سواری عرفات دے میدان چ میرے نبی نے 4 گھنٹے دعا منگی سی عرفات دے میدان چ، اللہ تانوں بھی لے جائے۔ سرکار اوتھے گیا سی، آج تو بعد قرآن مکمل ہے، دین اسلام مکمل ہے، یعنی اے واقعہ پیش آیا ہے احسان نبی پاک دی وفات تو 50 یا 52 سال بعد پیش ہے، 50 سال نبی پاک دی وفات تو بعد یہ واقعہ پیش ہے۔ اور یہ واقعہ کئی مولوی ایویں واقعہ بیان کرنگے جی خورے اتے کول بیٹھے سن، اور یہ واقعہ ایک مولوی سناوے گا ان دا رنگ ہور ہوئے گا، اگلا مولوی سناوے گا ان دا رنگ ہور ہوئے گا، اگلا مولوی سناوے گا ان دا رنگ ہور ہوئے گا، ان دا واقعہ اور ہوئے گا، ان دا واقعہ اور ہے، ان دا رنگ اور ہے، ان دا اور ہے۔ حضرت صاحب جرے من کڑت اہمیہ کہانیاں کئی بندے بڑے ماہر نے اس واقعہ سنان دے رو رو کے نال بندے رواون کے رو رو کے رو رو۔ حضرت صاحب بالکل غلط ہے، نبی دے خاندان نال ظلم ہویا ہے اور نبی دے خاندان نوں شہید کیتا گیا ہے۔ میں توڑے کو پوچھنا چاہنا حضرت حسین رضی اللہ بولو رضی اللہ شہید ہوئے، اج اسی اوت یاد رکھیے پر سانو اونی چیتا حضرت عثمان بھی شہید ہوئے سن، سانو اونی یاد حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ احد میدان چے کیویں شہید ہوئے بے دردی نال سانو پتہ ہی کوئی نہیں۔ حضرت صاحب حضرت فاروق اعظم مسجد نبوی دے وچ شہید کیتے گئے ڈگے مسلح ہوتے، سانو او تے یاد کوئی نہیں۔ حضرت صاحب نانا جویں حضرت امام حسین اے شہید نے ایویں نبی دے عثمان بھی او بھی شہید، جناب فاروق اعظم بھی او بھی شہید، حضرت امیر حمزہ بھی او بھی شہید۔ حضرت صاحب پر گل لیا مرتبہ اپنا اپنا بولو شان اپنا اپنا۔ کئی بے ایمان ایک بے ایمان شیعہ ذاکر کمینہ اے میں سنن رہا سا ایڈا کتا بکواس کر رہا سی، ایڈا میں نوں دکھ ہویا کہہ رہا سی بیت اللہ دے بارے خانہ کعبہ دے بارے کہہ رہا سی۔ میں جدوں بھی گیا خانہ کعبہ دا تالا وجہ ہوندہ ہے، تالا لگا ہوندہ ہے کہ جس گھر دا تالا وجہ ہوئے نا، تالا جس گھر دا بار بار تالا وجہ ہوئے سمجھو کر بے برکت ہے معاذ اللہ۔ وہ کمینہ انہیں کہہ رہا سی ظالمہ اللہ تیری زبان چے کیڑے پا دے اونچی کہہ دے آمین۔ اور اے بے ایمان بہت آگاں بڑھ چلے نے خانہ کعبہ دے پہنچ چلے آندھا پیاسی خانہ کعبہ دے بارے بے برکت ہے نعوذ باللہ۔ جے بیت اللہ بے برکت ہے تے پھر حضرت صاحب جان دے کڑے پاسے آ اس کر کے بھائی اے 10 محرم نو چاول ونڈنے سبیلاں لانیاں کوئی تنوں پانی پلائے آ پانی پی لو اوے پیاسے مر جایا جی پر نہ پانی پیا جی، حضرت صاحب بھوکے مر جایا جی نہ چاول کھایا جی۔ کیوں؟ اللہ تو علاوہ ایک کچھ ہو رہی ہے جڑا اللہ تو علاوہ نظر و نیاز ہوئے، اللہ تو علاوہ کسے دے نا دے کوئی شے ونڈی جائے نہیں کھانی نہیں کھانی۔ اللہ جی کیوں؟ ایتا حلال شے اللہ آندہ ہے، اے قرآن جے نہ لکھا ہوئے ذمہ دار اللہ آندہ ہے مرنا بھی ہے نا جان نکل دی بھئی ہوتے سور کھال ہے، سور کھال ہے، حالانکہ سور کڈا خنزیر حرام جانور ہے، اللہ آندہ جان بچاون لی سور کھال ہے جرا میرے نا تو علاوہ کسی دے نا تے شے ونڈی جائے او نہ کھائیں، اللہ آندہ ہے او نہ کھائیں او نہ کھائیں۔ اے نہ ویکھو بھی حلال شے بلکہ ویکھو سانو سونے نبی نے منع فرما دیتا ہے، سانو اللہ منع فرما دیتا ہے۔ اس کر کے براؤ پلے نیکی کوئی بھی نہ ہوئے، اوے پلے نیکی ساڑھے ہے ہی کونی، لیکن توحید والے بن جاؤ، توحید پرست بن جاؤ، اللہ والے بن جاؤ۔ ہر صحابی نبی دا جندی بولو ہر نبی دا صحابی
ایڈے بدبخت نے اما جی عائشہ صدیقہ دے بارے اینا اما جی دے بارے کی بکواس کی تھی حضرت ابو بکر صدیق دے بارے کی بکواس کر دے بنے فاروق اعظم دے بارے کی بکواس ہوندی بھی آج بھی حضرت عثمان دی قبر تے پیرا اینا ظالمہ دی پاروئیں کہ دے قبر دی آگے بھی حرمتی نہ کر دین آج بھی عثمان غنی دی قبر تے پیرا اینا کالیاں دی پاروئیں اللہ اینا ظالمہ نو تباہ و برباد فرمائیں نبی دے سارے صحابہ جنتی کیوں رضی اللہ عنہم ورضو عنہم اللہ دے زونیاں کسے نو کی ترازے میں راضی اے میرے دے راضی کہو سبحان اللہ جی اللہ راضی ہو جائے سارے جنتی کہو سبحان اللہ باقی اختلاف پرا جے پہ جاندہ ہے پتر پیو جے پہ جاندہ ہے صحابہ دے آپس اختلاف سی سانو کی لگے اختلافاں نال سانو قرآن نے کیا ہے اللہ دا میں راضی اے جنتی سانو کی لگے کسے صحابی دے بارے نہیں بحث کرنی ورنہ ایمان خطرے جے پہ جائے ورنہ ایمان خطرے جے پہ گا کسے صحابی تے جرہ کسے صحابی تے بحث نہیں کرنی بس اکو گالے رضی اللہ عنہم ورضو عنہم اللہ اہل بیت اللہ ارباں کھرباں اللہ رحمت نزول فرما دیں انشاءاللہ اگلا خطبہ جمعہ بڑا ہی انشاءاللہ پیارا عنوان ہے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت انشاءاللہ پڑھاواں گا سارے بھائی ٹائم نال پہنچیا جے وآخر دعوانا الحمدللہ